لیا میں پردیسی آیا ہاں بھوک لگی ہے نکلدیاں سامنے جنت البقیع حضرت عباس دے کوبے وچ گیا ہے جویں حضرت عباس دے کوبے وچ گیا ہے جاندیاں سار اس ویکھیا کی ہے اوتھے لوگ صحابہ نو گالاں دیندے پیاں نہیں صحابہ دیاں گالی سن کے اوتھے آندا ہے کوئی ابو بکر تے عمر دے نا تے روٹی دیوے اج مینوں بھوک لگی ہے کوئی روٹی کھلا واہ سبحان اللہ سبحان اللہ ہن جتھے صحابہ نو ہاشم بھائی گالاں دتیاں جا رہی ہیں اوتھے ہی انہاں دا نام لے رہے بندیاں معافی کتھے دینی ایک بابا پرانا جیا نکلیا کھگڑ جیا ایک بابا نکلیا او دا کیا تینوں میں روٹی کھلاؤں گھر لے گیا سمجھ آ رہی ہے جی تانوں گھر لے گیا اندر چٹائی تے بٹھایا آندا لب کھول نا لے کنہ دا نا لے روٹی منگی او زکیا ابو بکر تے عمر دے نا دی روٹی منگی جنہاں دے صدقے اج کائنات پئی وسدی ہے سبحان اللہ او دا کیا لب کھول کے زبان بھی کھا جنہاں دا نا لے او سج لب کھولے اس بے ایمان نے انج کر کے قلم چلائی چھری چلائی زبان کٹ دیتی او دا کیا میرے سامنے ابو بکر تے عمر دا نا لے آئے میں ٹک نہ چھڈاں چل دفع ہو جا انہیں اپنی چکی زبان کٹی ہوئی تے تڑپدا ہویا نبی دے روضے تے آ گیا آ کے سلام دیندا سونیا میں پردیسی شام تو آ کے تیرے نبی دے یاراں دا واسطہ منگیا میں کوئی جرم نہیں کیتا میں کوئی ظلم نہیں کیتا سونیا میرے تے مہربانی چکریا میں تیرے یاراں دا صدقہ منگیا ہے جے چنگے ہائے تے نال سمائے ہوئے نہیں تیرے شہر دیاں لوکاں میرے نال بڑی بے وفائی کیتی ہے روزے وچ آواز آئی فکر نہ کر فقال علی ابی بکر اللہ غازا قطع لسانہ فی محبتک فرد علیہ لسانہ آواز آئی روزے وچ فرمایا ابو بکر عمر اٹھ بو تہاڈے نا تے زبان کٹائی بیٹھے انہاں نو کٹن دی جاچ سانو جوڑن دی جاچ روزے وچوں آواز آئی اٹھ کے حضرت ابو بکر صدیق دی زیارت ہوئی حضرت عمر دی زیارت ہوئی انج بیلی ستا ہے خواب وچ ویندا کی عمر نے ہاتھ کھولے آئے حضرت ابو بکر نے زبان لئیے انج اس بیلی دے لب کھولے انج کٹی ہوئی زبان نال ابو بکر صدیق نے اپنا لوابے دہن لایا ہے انج میرے ال ویکھو انج کٹی ہوئی زبان انج لوابے دہن لایا ہے انج لب کھولن جندی زبان کٹی آئی او دے لب کھول کے او کٹی ہوئی زبان او دے ہاتھ چلائے کے حضرت ابو بکر تے عمر نے انج کر کے لا دیتی ہے تھوڑی دیر بعد حاجی دا پیر لگا بیلی جا گیا ہے ویندا خواب دے اندر پیا گا اٹھیا تے ہاتھ خالی آندا زبان کٹی ہوئی نہیں پی ملدی سجے کھبے ویکھیا پھر خیال آیا میں ہن خواب ڈٹھا میری کوئی زبان جوڑ گیا ہے جویں لب کھولے نے انج ہاتھ لایا زبان نو کھلا کے ویکھیا ہے زبان جڑی ہوئی ہے تے آندا ہے صدا و صدا واہ سبحان اللہ روے تیرا دوارا یا رسول اللہ صدا و صدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہندے غریباں دا گزارا یا رسول اللہ نہیں ہے کوئی دنیا میں ہمارا یا رسول اللہ بھائی مشتاق احمد بابا امام بخش میں نو تواڈے تے کوئی دکھ نہیں ہے میں اپنی کوشش پوری کیتی ہے بڑی کوشش کیتی ہے میں نہیں ہریا ورنہ میری فطرت شامل ہی کوئی نہیں میرے معیار دے مطابق سپیکر نہ ہوئے میں تقریر نہیں کردا ہوں میں 7 گھنٹیاں دے سفر دی طوالت نو سامنے رکھ کے تواڈے چمکدے چہریاں دی وجہ نال کملی والے دا میلاد پڑھدا بیٹھا ہوں اللہ تواڈے تے کرم فرمائے اللہ سونیا جندی جھولی خالی آ سونے محمد مصطفیٰ دا صدقہ انہوں زندگی والے لال عطا کر دے جیڑا کوئی بیمار آیا شفا دے دے جندی جھولی خالی آ جھولی آباد کر دے جیڑا مرادہ نیک لے کے آئی آج جکھڑ برادران دے ڈیرے تے آئی انہاں دی نیک مرادہ پوریاں کر دے جویں نبی پاک دا واسطہ دیتا ہے خواب ابو بکر تے عمر نے کٹی زبان جوڑ چھڈیے
اٹھیا تے نبی دے روضے ول ویکھ کے آندا لجپال پریتاں توڑ دے نہیں جندی باں پھڑ لین اونوں چھوڑ دے نہیں اے لگیاں توڑ نبھا دیں دے راواں وچ کبھی کسے نوں اے چھوڑ دے میرے کریم نبی صلی اللہ علیہ وسلم دا غلام جدو زبان جڑ گئی وطن واپس گیا شام کے علاقے جو مڑ اگلے سال اس سے 10 محرم نو واپس آیا مڑ اس سے تھاں تے سیدھا اس سے تھاں تے پیا جاندا ہے جتھے اگے زبان کٹی آئی بیلی لے گیا کٹن واسطے اتھے جا کے ویکھیا تے صحابہ نو گالاں نکل رہی ہیں تے اتھے مڑ اچھی جا کے آندا ہے کوئی ابو بکر تے عمر دے نام تے سونا کھانا دے وے او تے اگے کپیندے بیٹھے آئی زباناں وی اتھے مڑ جذبے نال پیاندا ہے پر ہن او دے دل وچ دلیل چوری صاحب پکی ہو گئی بھئی جے انہاں نو کٹن دی جاچ تے جوڑن والے بڑے ترکڑے بیٹھے نے فرمایا ہن جڑے جوڑن والے نا پیچھے ترکڑے کٹن والے ایڈے ترکڑے نہیں جڑے جوڑن والے ترکڑے بیٹھے نے واہ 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 ہاں ہیں جناب وہ بڑے جذبے نال بڑے پیار نال آ کے آندا ہے کوئی ابو بکر تے عمر دے نام تے ٹکر دے وے اگے تک بابا جی ہاشم بھائی نکلیا علامہ صاحب تے ہن اتنا جوان نکلیا باہر او سنج ویکھیا دا چہرہ تے متھے تے بوسا دتا اونوں گھر لے گیا گھر لے جا کے تے اونوں چٹائی تے بٹھایا چٹائی تے بٹھا کے بسم اللہ کیڑے سونے دنیا دے چہرے اللہ تانوں سلامت رکھے اللہ تو ایتھے میرے کول بیٹھ ایتھے اوتے بیٹھ ہاں جو جناب ہاتھ تو پھڑیا اس سے تھاں تو جتھے پچھلی واری زبان کٹن والا لے کے ٹریا لیکن نال بازو تو ٹریا گلی ہے جد وہ گلی آئی اس آکھیا گلی بھی ہوئی ہے پچھلے سال والی اگا موڑ کٹیا اس آکھیا ایو موڑ جڑا پچھلے سال آیا اگوں جدو دروازے تے آیا اس آکھیا اللہ نہ بھلاوے دروازہ بھی ہوئی ہے انہاں ہن ٹکنے تے چھڑنے ٹوٹے بھی کوئی نہیں میرے پچھلی واری سے گھر آئی زبان ٹکی آئی جدو دروازے چ پیر رکھ لیا نا آجی صاحب عقل آکھیا پیچھے ہٹ جا عشق آکھیا اگاں ٹر واہ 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 سبحان اللہ عشق آکھیا اگاں ٹر عقل آکھیا اے ٹک چھڑ سن عشق آکھیا جے ٹکیوں نے تے جوڑن والے بیٹھے نہیں واہ واہ میں وفادار مدینے دے شہر چ آیا بیٹھا میں کو بے لجیاں تے لڑ لگا اللہ اکبر عشق نے مجبور کر لیا رو کے آندا عشق کردا اپنی مرضی دے کم نہ راوے خدا نہ کراوے خدا جتھے چاہے جھکا دے عاشق دا سر نہ کعبہ تے نہ کربلا حضور نبی کریم صلی اللہ علیہ وسلم دا غلام انج دروازے چ پیر رکھیا اگاں ٹر گیا اس اگے کھانے لائے بہترین ہو سکیا دل وچ خیال آیا بگھر تے ہوئیے اگے اوندیاں ٹکیاں نے ات کی شاید ٹکر شکر کھوا کے ٹکون گنجائش تے کوئی نہیں بچدی پئی گھر ہوئیے تھاں بھی ہوئیے چٹائی بھی ہوئیے بوہا بھی ہوئیے گھر بھی ہوئیے حضرت صاحب بیٹھا تو کھانا شانا کھا لیا نا تو دا کیا یار دعا منگدا بیٹھا ایک منٹ ٹھہر جا مینوں بھی یار اودا کیوں آیا ہی ٹوکا پھر جڑا آندا نا مینوں بھی یار لین دے این سامنے بیٹھا ہی اٹھ کے تے نال گیا تے ہن جون میرے ال ہن ہن ویکھو جدوں رب تقدیراں بدلے جدوں اتوں مہربانی ہو جائے ہن کر کے اودے ہاتھ پھڑ کے نا این چوم کے آندا ہے دعا کر شالا ابو بکر تے عمر کہیں تے ناراض نہ تھی جان واہ واہ نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حیدری شان صحابہ شان اہل بیت آندا دعا کرو شالا ابو بکر تے عمر کس تے ناراض نہ ہو جان نار ڈیک کر نکلی ہنجو تردے ہوئے اکھاں چو باہر نکلن او دے آنسو اینج کر تلی تے ڈگن آندن دعا کر شالا ابو بکر تے عمر کسے تے ناراض نہ ہو جان اے میرے واسطے دعا کر کے جامی شالا نبی دے یار راضی ہو ونجن شالا نبی دے نال سمن والے ابو بکر تے عمر ہر کہیں تے راضی ہو جاون یار سمجھ نہیں آندی اتھے ہی ٹوکا وجے آئی میری زبان تے آج اتھے ہی آنسواں دی برساتاں ہیں چلو شاید اس آکھیا بندہ وہ نہیں جنہیں میری زبان کٹی آئی جدو کھانا کھا کے نکلیا دعا مانگ کے علامہ صاحب نکلے نے دروازے چو نکلن لگ گئے
تے دروازے دے پیچھے ہوندا ہے پردہ، جویں تواڈے کمرے چ بھی او پردہ لگا کھڑا ہے دروازے دے، او پردہ ہوا نال ہلیا تے پیچھے ایک بندہ جکڑے آیا ایتھوں سنگل نال، پٹا پیا اونوں سنگلیا، پیراں تو بھی سنگل ماریا تے ایس گلے تو بھی، تو او ڈر کے پیچھے ہویا، اس آکھیا یار لگدا انسان ہے تے چہرہ باندر وانگو، انج دا چہرہ ڈرونا باندر بنیا پیا ہے، تے ایڈا ڈرونا بندہ تو گھر وچ باندر پالیا کیوں؟ او دی اکھاں چانسو آگے تے رو کے آندا ای اللہ دی قسم ممبر تے بیٹھا میرے ہاتھ جڑے وکھیا ہے میرے پھراؤ مجلساں سون 40 جگہ جا کے کھا اجاڑ سارے پاسیوں کھاندا جا، میں تینوں منع کرن نہیں آیا، میں تینوں صرف دسن آیا ہاں جتھے نبی دے یاراں دی توہین ہوے، نبی دی آل دی توہین ہوے اوتھے نہ جاویں، اوتھے رب بھی ناراض ہو سی، رب دا رسول بھی ناراض ہو جا سی۔ تواڈے ڈگیاں اتھرواں نو سلام ہے، اللہ زہرا دا بابا تیرا نونا قبول کرے، بابا امام بخش بھائی مشتاق جکڑ صاحب اللہ تواڈے بچیاں دی زندگی دراز فرماوے، جدوں نکلن لگا ہے آندا ہے اے باندر نہیں ہے، سور نہیں ہے، اے کوئی عام انسان نہیں ہے، اے میرا بدبخت والد آئی جیڑا دن رات ابو بکر تے عمر نو کتے دی طرح بھونکدا آئی، اس تیری زبان کٹی آئی، رب نو پسند ہی نہیں آیا، او دے یار محمد دا مہمان ہوئے تے او دی زبان کٹے تے سلامت رہ جائے، تیری زبان کٹی ہے میں گلیے جتنوں ملیا تو تڑپدا آگا نکل گیا ہے، میں اپنے گھر آ کے ڈٹھا میرے ابے دی شکل تبدیل تھیندی پئی آئی، یہ دی شکل میرے ویکھنوں بار ہو گئی، میں جلدی نال رسیاں نال چادراں نال انہوں جکڑے آئے پھر سنگلا نال جکڑے آئے، جدوں دا یہ تیری زبان کٹی آئی اللہ دی شکل باندر وانگو بنا چھڑی آئی، یہ دے نو بھی باندرہ طرح بن گئے، ہاتھ بھی باندرہ طرح بن گئے، یہ دی اللہ شکل تبدیل کی تھی آئی، ہون جدوں نبی دے روزے تے جامے کملی والے دے روزے دے پیرانلے پاسے کھلو کے آکھی سونیاں جس گھر وچ میری زبان کٹی تھی آئی کٹن والا تے باندر بن گیا ہے، او دی شکل تبدیل تھی گئی آ پر او دا پتر محمد دے یاراں دا یار بن گیا ہے، او دا پتر محمد دے یار صدیقی اکبر دا یار بن گیا ہے، عمر پاک دا یار بن گیا ہے، مولا تینوں تیری عزت دا واسطہ ہی معاف کر دیویں، او بیلی نبی دے روزے تے گیا جا کے علامہ صاحب سلام کیتاس، ابو بکر تے عمر نو دا سلام دتاس، روزے وچ آواز آئی جڑا میرے نبی دے یاراں دا غلام بن جاندا ہے خدا اونوں ایتھے بھی عزت دیندا ہے، حشر وچ بھی عزت، قبر وچ بھی خدا عزت عطا فرما دیندا ہے، اس واسطے میرا دل کردا ہے